ڈسکس کردے بیٹھے آں قربانی دے بارے۔ ماشاءاللہ قربانی دے دن ہن نزدیک آ رہے نیں۔ تے ساڈے حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارک ہے۔ تے اس واسطے اسی ایہہ دوسرا۔ السلام علیکم ویورز، ویورز میں عاطف آہیر، عاطف آہیر دیسی ولاگ دے نال۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا تسی سب دوست بھائی وی ٹھیک ٹھاک ہووگے۔ ہن پچھلا ٹائم ہو چکیا وے، میں گھروں ہن نکلیا واں تے ہن میں اسمان ول ویکھدا پیاں تے اسمان ول نا دو طرح دے کلر نظر آ رہے۔ دو طرح دے کلر مطلب کہ نا اس طرح کہ اگر مغرب سائیڈ دیکھو تو شدید دھوپ محسوس ہو رہی، اور اگر جنوب سائیڈ دیکھو نا تو اس سائیڈ تے نا تھوڑا نا اس طرح ہو رہیا کہ ہے، بدل وغیرہ نظر آ رہے۔ میں تہانوں چیک کروانا ہاں۔ ایہہ ہے مغرب سائیڈ، ایہہ دیکھو آسمان تھوڑا سفید سفید ہے۔ ایہہ ہے جنوب سائیڈ۔ اس سائیڈ تے اس طرح محسوس ایہہ ہو رہیا کہ جس طرح، سائیڈ تے اس طرح محسوس ہو رہیا، میری بیک سائیڈ تہانوں میں دکھانا۔ محسوس اس طرح ہو رہیا کہ جس طرح نا کہ اس سائیڈ تے کوئی ہنیری وغیرہ، آندھی وغیرہ کوئی ہے چل رہی ہے۔ تے ایہہ سائیڈ جیہڑی ہے، اس سائیڈ تے دھوپ محسوس ہو رہی ہے۔ میری حالت دیکھو، میری حالت تھوڑی نا خراب اس وجہ توں ہے کہ اک تے میں تھوڑا مصروف رہیا ہاں، ویڈیو وی نہیں آندیاں رہیاں۔ تے میں کوئی ٹائم نہیں مل رہیا، تھوڑا میں مصروفیت دی وجہ دے نال کچھ ولاگ بنا نہیں سکے۔ تے ہن کچھ کل شروع کیتا تے اج ہن دوبارہ سٹارٹ کر رہیا ہاں۔ ساڈے کول قربانی دی عید نزدیک ہے تے اس واسطے نا قربانی واسطے کچھ الحمدللہ اسی جانور اپنا جیہڑا ہے اوہ بنا لیا وے۔ اسی ہن نا تھوڑا ڈسکس کردے بیٹھے آں قربانی دے بارے۔ ماشاءاللہ قربانی دے دن ہن نزدیک آ رہے نیں۔ تے ساڈے حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارک ہے۔ تے اس واسطے اسی ایہہ دوسرا۔ ملک صاحب ذرا بیٹھو نا۔ اے ملک جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، آہ لیلے وغیرہ تے وک گئے نیں؟ جی، اج وک گئے۔ اچھا، ایہدا کی ریٹ لگا؟ 93,000۔ دوہاں دا 93,000۔ 93,000۔ ایہہ دو لیلے کھلوتے نیں، اک ایہناں دی بھیڈ ہے۔ بھیڈ کیہڑی ہے؟ ایہہ بھیڈ ہے، آہ لیلا تے آہ لیلا۔ اچھا، ایہناں دا کتنا ریٹ لگا؟ 93,000۔ وک گئے 93۔ ایہہ جی 93,000 وچ دو لیلے اج وکے نیں۔ ایہہ میرے مامے دے نیں۔ تے ماشاءاللہ کافی اچھا ریٹ ایہناں دا لگ گیا ہے۔ قربانی دے بارے سب لوگ ساڈے علاقے دے وچ ماشاءاللہ ہر بندہ قربانی کردا، کوئی ایسا نہیں رہندا۔ تے قربانی تے اسی لوگ نا دوسرا سب لوگ کردے نیں قربانی واسطے، جانور شانور وک رہے نیں۔ تے ایسا سمجھو کہ ساڈے قربانی دے جانور آ چکے ہوئے۔ دکھاواں گے اسی تقریباً عید دے دن۔ تے جانور ہوندا نے۔ دوسرا عمران صاحب، پھر ہمارے عمران صاحب کول۔ مہر صاحب، ایہہ قربانی دے جانور دیکھن جا رہے نیں۔ تے ایہہ ایہناں دے کولوں پچھنا ہووے ایہناں دا کہ ایہناں دا اپنا جانور ہا، لیکن نا اوہ گاں ہائی۔ گاں اس وقت نکل گئی تھی وقدی، وقدی مطلب کہ گبھن نکلی ہے، جس وچ تو ہن ٹھیک نہیں، اس واسطے ہن نیا جانور تلاش کر رہا ہے۔ مہر صاحب کول، مہر صاحب ذرا موٹر سائیکل بند کریں۔ اور مہر جی ٹھیک ہے؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ السلام علیکم مہر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ، الحمدللہ۔ گرمی زیادہ تو نہیں؟ کدھر جا رہے ہو؟ جانور قربانی واسطے۔ اچھا، ساڈا ولاگ تھوڑا قربانی دے جانوراں واسطے۔ نہیں، انشاءاللہ۔ تے اچھا، کتھے جا رہے ہو؟ کوئی دیکھیا پہلے؟ ہاں، پر دیکھن پسند نہیں آیا، کوئی ریٹ نہیں بنے، بس اس طرح کی۔ مہر صاحب نے قربانی دے جانور دیکھن جا رہے نیں، ہمارے عمران صاحب۔ تے پہلے کچھ جانور پسند نہیں آئے، تے کچھ the rate نہیں بنا، جس طرح ہر بندہ اپنے مطابق لاندا۔ تے ہن ایہہ دوبارہ دیکھن جا رہے نیں۔ صبح وی میں دیکھن جا رہیا ساں، لیکن ہن دوبارہ جا رہے نیں۔ کتھے جا رہے ہو؟ مہر جی، پیر حال۔ پیر حال تے، اچھا، اچھا۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور سب خیر؟ جی، الحمدللہ، اللہ شکر۔ اللہ پاک خیر کرے، قربانی نزدیک ہے، لیکن تھوڑا جلدی کوشش کرو۔ انشاءاللہ جی، بہت۔ تے بڑی مہربانی۔ مہر صاحب جا رہے نیں، اللہ پاک ایہناں نوں خوش رکھے۔ تے ایسا کہ نا، میرے چاچو ہور آئے نیں۔ انہاں دے، انہاں اپنے کجھ دوسرا پہارو وغیرہ جانور رکھے، انہاں دے کولوں پچھنا وی انہاں ویچے نے تے کے ریٹ لگا۔ کے حال نے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ ماشاءاللہ۔ آ جانور نے، آ بکرا، دونوں بکرے نے جی؟ ہاں، بکری تے۔ اچھا، اک بکری۔ کیہڑا تسی ویچیا؟ رٹھا۔ اچھا، آ جی وک چکیا جی۔ ایہدا کے ریٹ لگا؟ 20,000۔ اچھا، آ بکرا جی، اس دا 20,000 روپے دا بکرا ویچیا چاچو دا۔ ماشاءاللہ، بڑا خوبصورت بکرا۔ تے ماشاءاللہ صحیح ریٹ لگ گیا۔ اچھا، تے اس نوں کوئی وکھایا نہیں، آ جیہڑا کالا بکرا؟ نہیں، کوئی نہیں وکھایا، رکھنا آپ۔ اچھا، ایہہ آپ رکھنا۔ ایہدا کوئی ریٹ شیٹ لگا؟ نہ، نہیں لگا۔ اچھا، اس اجے کوئی ریٹ نہ لگا، آپ کرنا جی۔ تے باقی اے دوسرے بکرے the rate, او 20,000 روپے دا انہاں سیل کر دتا۔ لیکن اے جیہڑے بندے نا، جیہڑے چھڑیسن نا، او جدوں قربانی تھوں اک دن پہلے چھوڑنا ویسے۔ ماشاءاللہ۔ تے ویورز، ہن ساڈے کول نا اک ہور لڑکا آ رہیا، اس کولوں پچھنا ہوئے قربانی وغیرہ کوئی چیز لئی ہے یا نہیں۔ جناب عمار صاحب، آ جا۔ سب خیریت؟ ٹھیک ٹھاک۔ اے میرا کزن ہے اسد۔ اسد، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک، سناؤ بھائی۔ ماشاءاللہ، ٹھیک ٹھاک۔ اگے ایتھے آ جا۔ نہیں اسد، ایسا کوئی قربانی واسطے تسی خریدی؟ جی، خریدی بھائی، اور کیا؟ اچھا، کی خریدی؟ یہ گئے ہوئے نے بھائی۔ اج نہیں لینا؟ جی، اج۔ چلو، ماشاءاللہ۔ بکرا ہی کون ہے؟ چلو، دوسرا، تے کے خریدنا کے چاہ رہے؟ اچھا، ویڑ خریدنا۔ کس حد تک، کتنا مول تک، مطلب کہ اج کل کے ریٹ چلدا پیا، مہنگے ہیں یا سستے ہیں؟ 20-22 ہزار تک ادھر لاوے نے۔ اچھا، مطلب ایک بندے 20-22 ہزار۔ 20-22 ہزار تک جیہڑا نا قربانی دا حصہ آ جاوے۔ جی۔ صحیح۔ کتنے بندے نے تہاڈے؟ ست بندے۔ ست بندے۔ ست بندے، 20، ست ہک 40 بندا۔ جی۔ مطلب کہ 1.5 لکھ تک انہاں دا پروگرام ہے کہ 1.5 لکھ تک انہاں نوں کوئی جانور مل جائے، اس وچ۔ اج گئے انہاں دے بھائی ہوراں، او خریدن۔ ماشاءاللہ۔ چلو، ٹھیک ہے، بیسٹ آف لک، اللہ پاک تہانوں کامیاب کرے۔ تے اے بچہ ہے ساڈا کزن اسد۔ تے اے انہاں دا بھائی گیا، او اج لین گیا۔ چلو، اللہ پاک سب دی قربانی منظور کرے، آمین۔ جی، میں جا رہا ہاں اتنا کم کاج نوں، اپنے دوسرے ڈیرے تے جا رہا ہاں۔ تے ساتھ میرے نال ہے ساتھ، جیہڑا جاگدا بندہ۔ جی ویورز، اسی ہن آ گئے ہاں اپنے ڈیرے تے۔ ہن ڈیرا میں وکھانا، اے میرا ڈیرا ہے۔ دیکھ سکدے ہو۔ اے اپنا سولر ہے۔ اے میں ہن اتھے آیا ہاں، اک ساڈا نا بور بہہ گیا، بور نہیں ہوندا۔ دوسرا، اک ساڈا بور بہہ گیا تے اس توں علاوہ بور میں تہانوں دکھانا، آ ساڈا بور ہے۔ آ دیکھو نا، کافی ساری جدوں ریت آندی نا، تے سمجھ کہ بور تھوڑا خراب ہے۔ اس بڑی ریت دتی، بہت زیادہ۔ تے ہن بور والے نوں میں ملیا واں، اس کل دا وعدہ کیتا، کل انشاءاللہ آ کے بور کرنا۔ ہن اسی ڈیسائیڈ کرنا کہ کس جگہ تے بور کرنا، تھوڑا ہٹ کے ہی کرانا، بالکل نال نہیں کرانا۔ تے انشاءاللہ اسی نا فیصلہ جلدی کرنا۔ ڈیرے تے اک بھائی دا موقع وغیرہ کریندے ہوئے تہاڈے نال ملاقات ہے۔ اور ویکھیا ذرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک۔ طبیعت بھی ٹھیک ہے؟ خیریت جی۔ اے مزدور بھائی ہوراں موگا وغیرہ بناندے پئے۔ تے سارا موگا وغیرہ بناندے پئے ہن۔ تے ہور سب خیریت ہے؟ تہاڈی طبیعت ٹھیک رہندی؟ جی، خیر۔ صحیح۔ کیا نام ہے تہاڈا؟ غلام عباس۔ غلام عباس، غلام عباس صاحب نیں جی۔ تے ماشاءاللہ موگا بناندے نیں، مزدور بندے نیں۔ اللہ پاک انہاں نوں زندگی دے، صحت دے۔ تے دیکھ سکدے ہو کافی ہارڈ کم ہے۔ موگے کھالے شالے بنا لے، محنت مزدوری، حق حلال دا کمانا، ماشاءاللہ، اللہ پاک صحت دتی رکھے۔ ہن اسی نا ڈیرے توں اسی جا رہے ہاں، اذاناں وی ہو رہیاں نیں۔ تے میرے چینل نوں لائک، سبسکرائب، شیئر لازمی کرنا، فیڈ بیک لازمی دینا۔ اسی کس طرح دی اسے طرح ولاگ پسند آیا تے لازمی تسی فیڈ بیک دینا۔ تے اسی جس طرح دیسی ولاگ بنانا، دیسی ماحول، جس طرح ساڈا ماحول ہے، کلچر ہے، اسی کلچر پروموٹ کرنا ہوندا۔ تے تہاڈے واسطے ویڈیو بنائی دی، تسی سانوں لازمی فیڈ بیک دینا۔ تے ہسدے رہو، وسدے، خوشیاں ٹالاں چ رہو۔ اللہ حافظ۔